مسئلہ توحید اللہ کریم پیا دسیں دے. اللہ فرماندا ہے آج تن سمجھ نہیں آئی تے کو واقعی دسے تے تینوں سمجھ اگر نہیں آندی پئی آتے کو میں اللہ کریم عقلی دلائل نال تے کو پیا سمجھے نا. اللہ کے پیا فرماندا ہے ما خلقنا السماوات والارض. اللہ فرماندا ہے جو کچھ بنایم زمین بنائیم تے آسمان بنائیم وما بینہما جو کچھ دے درمیان بنائیم. یعنی ساری کائنات میں اللہ جی میں بنائی ہے. آ میرے کل پوچھ میں تے کو دساں میں کیوں بنائی ہے. اللہ بالحق. میں زمین بنائی ہے تے آسمان بنایا ہے تے جو کچھ دے درمیان بنایا ہے اس وجہ تو بنایا ہے جو تینوں پہچان ہوئے تا ایک کلے اللہ دی ہوئے. جے تینوں توحید سمجھ آونی حق سمجھ آ جائے میں اسی وجہ تو زمین آسمان بنائیے. مشرک بندے تے کو اکسن اللہ زمین و آسمان محمد رسول اللہ واسطے بنائیے. کوئی مشرک تے کو اکسن علی واسطے بنائیے. کوئی کے پیاد ہے کوئی کے پیاد ہے سارے کو چخے کر دے میں کہندی نہ مننے جے مننی ہووی تا اللہ دی مننی. اللہ کریم فرماندا ہے میں زمین و آسمان تے دے کچھ جو کچھ یعنی ساری کائنات نو اپنے توحید والے مسئلے واسطے بنایا ہے تاکہ میری پہچان ہو ونجے. جڑے ویلے اللہ کریم دی زمین دوتے کوئی بندہ توحید والا نہ رہا اللہ کائنات نو بھی ختم کر دیونے. جو اللہ دا مقصد ہی کائنات نو بناون دا مقصد ہی ہے جو اللہ دی توحید لوگاں کو سمجھ آ جائے اللہ دی وحدت سمجھ آ جائے. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِن كَانَ أَصْحَابُ الْأَيْكَةِ لَظَالِمِينَ. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود پاک پڑھ دیں. لوط علیہ السلام دی قوم دے قصے تو بعد اللہ نے حضرت شعیب علیہ السلام دے واقعے دا تذکرہ کیتا اجمالی طور تے اور قوم سمود دا اجمالی طور تے تذکرہ فرمایا. اللہ رب العزت نے انہاں واقعات دے اندر اپنے پیغمبر نو تسلی دیتی ہے کہ میرا سوہنا پیغمبر جویں انہاں نبیاں دیاں امتاں والا نے نبی دے پیغام نو نہیں منیا تا اساں انہاں نو دنیا تے تباہ و برباد کیتا ہے. جے اگر تیری امت بھی اس قرآن نو جھٹلے سی اس قرآن نو نمن سی ایدے احکام نمن سی تا ایدہ حال بھی انہاں امتہ والا ہی ہونے. اس وجہ تو واقعی پہلے تفصیلی ہو چکے ہیں ایک ترتیب دے نال انہاں دی تفصیل اللہ پہلے ذکر کر چھوڑی ہے. اس وجہ تو مختصر طور تے
اس جگہ دوتے واقعی ذکر کیتن اشارتن. اللہ کریم فرماندا ہے میرا پیغمبر وَإِن كَانَ أَصْحَابُ الْأَيْكَةِ لَظَالِمِينَ، اے میرا پاک پیغمبر البتہ اصحاب ایکا جڑے ہن او بہت وڈے ظالم ہن، بڑے ظالم ہن، لظالمین بڑے ظالم لوگ ہن. ویسے ایکا جڑا لفظ ہے یہ آکھا ویندے درختاں دے جھنڈ نو، یعنی درختاں دے ڈھگ درخت جمع جتھے ہو ونجن جنگل نما بن ونجن انہوں ایکا دن. اے او لوگن جڑے جنگلات اجرامن والے لوگن جنہوں اصحاب ایکا آکھا گیا، یعنی شعیب علیہ السلام دی قوم. شعیب علیہ السلام دی قوم دا نا ایک اصحاب ایکا بھی رکھا گیا، وہ جنگلات دے اندر رہندے ہیں. اس وجہ تو فرمایا لظالمین، البتہ ضرور وہ بڑے ظالم لوگ ہن. فانتقمنا منہم وانہما لبإمام مبین. اللہ فرماندا ہے فانتقمنا منہم، اساں انہاں دو قوماں، قوم لوط تے قوم شعیب کولو اساں انتقام گدا، بدلہ گدا، انتقام گدا. کیوں جو او توحید کو نن منیندے، اللہ دے نال شرک کردے ہن، اللہ دا سانجی تے شریک ٹھہراندے ہن. اس وجہ تو اللہ فرماندا ہے اساں انہاں کولو بدلہ گدا. انہاں گناہ کیتے، انہاں شرک کیتا، انہاں کفر کیتا، اللہ نے دنیا تے انہاں نو تباہ و برباد کیتا. تو اللہ فرماندا ہے وَإِنَّهُمَا، اور اے دوئے قوماں لب امام مبین، اے اس سدھے راہ دتے ہن، شاہراہ دتے ہن، امام مبین یعنی ایسا رستہ جڑا بڑا وڈا رستہ ہوئے، واضح رستہ ہوئے، اس نو شہراہ آکھیا ویندا ہے. اے جڑا شام دی طرف رستہ آندا ہے مدینے دی طرف شام والے پاسوں، تا اس رستے دے پہلے لوط علیہ السلام دی قوم، انہاں دی قوم، انہاں دا علاقہ جتھے اللہ نے تباہ و برباد کیتا او وسطی آندی ہے. اس تو بعد شعیب علیہ السلام دی وسطی آندے، اس تو بعد سمود علیہ السلام دی وسطی دا ذکر ہے. یہ ترتیب نال انجے ہن. اللہ ہی فرماندا ہے لب امام مبین، میرا پیغمبر اے شہراہ جڑا آندے ویندے ہیں قافلے جڑے رستے تو، اس سے واضح رستے دوتے اے دے ہوئی وسطیاں، اتر ہی وسطیاں اتھے واقعہ ہیں. اس وجہ تو جڑے آون ونجن والے لوگ ہیں وہ اچھی طرح جان دے ہیں بے وسطیاں اللہ انہوں کنیے تباہ و برباد کیتا. قوم سمود جڑے ہیں اگو اللہ ذکر پیا کرندے وَلَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ. ہجر آدھن پتھر نو، اصحاب الحجر پتھراں والے لوگ، یعنی کیڑے پتھر تراش کے گھر بڑھیں دے ہیں. آج بھی انہاں دے پتھر جڑے انہاں تراشن گھر مکان بڑھن، آج بھی کھنڈرات موجود ہیں پتھراں دے اندر، پہاڑاں دے اندر. اج نیٹ دا دور ہے، ویکھ سکدے ہو اکثر چل دے پوندے نیٹ دے بھی گھر موجود ہیں. انہاں دے اندر جڑے نقش و نگار انہاں کیتا او بھی موجود ہیں. ایک چیز موجود ہے اصحاب ہجر دی، کیونکہ اللہ انہیں نہیں فرمایا. اللہ فرمایا لب امام مبین، ایک واضح راہ دوتے ہیں، شاہراہ دوتے موجود ہیں. ہر بندہ جیڑا ہی ویسی تا دیکھ سی بھی وہ کھنڈرات باقی ہیں، اتھے لوگ باقی نہیں. اللہ نے تباہ و برباد کر دیتا. اللہ فرماندا ہے وَلَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ. او اصحاب ہجر جڑے لوگن جڑے پتھر تراش کے گھر بنے دیاں، پتھر تراش کے اتھے راندیاں، مکان بنے دیاں. اللہ فرماندا ہے لقد کذب، انہاں البتہ ضرور انہاں جھٹلا چھوڑیا. کذب ایک لفظ کذب ہوندا ہے، ایک لفظ کذب ہوندا ہے. کذب دا معنی ہوندا جھوٹ بولنا، کوڑ مارنا ساری زبان. تے کذب دا معنی جھٹلاونا یعنی نہ مننا، انکار کر دیونا. کس چیز نو نہیں منیا؟
کہندا انکار کیتا، فرمایا المرسلین، اساڈے آون والے پیغمبر، اساڈے بھیجے ہوئے رسول جڑے مقبولان، انہاں دی تکذیب کیتی، نہ لوگاں جھٹلایا انہاں نو، انہاں دے پیغام دا انکار کیتا۔ اللہ کریم تاں فرماندا ہے اساں انہاں نو تباہ و برباد کر دتا ہے جنہاں دے نشان اجاں توڑی باقی ہیں۔ وَآتَيْنَاهُمْ آيَاتِنَا فَكَانُوا عَنْهَا مُعْرِضِينَ۔ ایو جے بندیاں نو میں اللہ کریم نے آتیناہم دے دتا آیاتنا، بڑے دلائل دے دیتے، نشانیاں دے دتیاں اپنی وحدت دیاں، تے نال نال انہاں دی رسالت تے نبوت دیاں نشانیاں یعنی معجزے بھی دیتے، مگر او جڑے لوگ ایڈے بدبخت ایڈے بد نصیب لوگ جو آہا معرضین، پیغمبر جویں جویں انہاں نو مسئلے دسیندے ویندن جو اللہ کریم دی توحید دا اے مسئلہ جو انو ہر حال دے اندر ہر ویلے ہر جاتے اسے کلے نو سڈ مرے آئے اور کہے نو نہ مرے آئے، تے او جڑے آن او قبرن دے پجاریان، او بتاں دے پجاریان، او ستاراں دے پجاریان، او سورج دے پجاریان، او مختلف قسم دے پتھراں دے تراشے بت بنائے ہوئے، اج بھی انہاں دے او بت ملدے، انہاں دے نام بھی انہاں رکھے ہوئے، نال نال مختلف قسم دے انہاں اپنے الہ بنائے ہوئے، جو اے بارشاں وساون والے، اے جڑا پتر دیون والے، اے دھیاں دیون والے، اے عزتاں دیون والے، اے ذلتاں دیون والے، اے فلاں کرن والے، فلاں فلاں مختلف قسم دے انہاں الہ بنائے ہوئے۔ اللہ کریم نے پیغمبراں نو بھیج کے پیغام دتا ہے جو اے میرے پیغمبرو تساں سارے پیغام میرے امت نو پہنچاونے، جو پیغام ساری دنیا کو امیداں ہٹا کے ایک میں رب دے نال امیداں لاونی ہیں۔ اس وجہ تو جدہ پیغمبراں نے مسئلہ توحید دسیا، فَكَانُوا آہا معرضین، او کڈ کر کے لگے گئے، انہاں گل سنی نہیں پیغمبراں دی، پیغمبراں دا کلام پیغام نہیں سنا۔ اج جویں سونے پیغمبر دی سیرت دا مرکز قرآن بنے، سورت دا مرکز قرآن بنے، بصیرت دا مرکز قرآن بنے، بصارت دا مرکز قرآن بنیا ہے، پیغمبر دی حذاقت دا مرکز قرآن بنیا، نزاکت دا مرکز قرآن بنیا، تلاوت دا مرکز قرآن بنیا، سخاوت دا مرکز قرآن بنیا، صداقت دا مرکز قرآن بنیا، امامت دا مرکز قرآن بنیا، امامت دا مرکز قرآن بنیا،
پیغمبر دے حضرت نظر تے ظہر تے اثر دا مرکز قرآن بنیا، پیغمبر دی ٹور دا گواہ بھی قرآن بنیا، پیغمبر دے اٹھنے تے بانے تے کھانے تے پینے دا گواہ بھی رب دا قرآن بنیا، پیغمبر دی سکون دا گواہ بھی قرآن بنیا، پیغمبر دی حرکت دا گواہ بھی رب نے قرآن بنایا، حتیٰ کہ اللہ کریم نے عملی مجسمہ محمد رسول اللہ نو بنایا، تے محمد رسول اللہ جڑا ہے او ان سمجھو اللہ کریم دا ایو جیا پیغمبر ہے جن دی ایک ایک ادا دا گواہ رب دا قرآن ہے، جی اج ایو پیغمبر دی سیرت دا مرکز پڑھ کے لوگوں کو سنایا جائے تو اے بھی اسی طرح جویں او امتاں گزر گئیاں الہام اوریزین، جویں او کنڈ دے کے لگے ویندیاں، جویں او پیغمبراں دے کلام کو سنن واسطے تیار نہ ہوندے، اس امت دا حال بھی ایو ہے جو پیغمبر دی سیرت قرآن کو سنن واسطے تیار کوئی نہیں۔ تاں اللہ کریم فرماندا ہے جداں ایو جے بندے ہوون ول کدیں خوشحالیاں نہیں آندیاں، کدیں ول اللہ دی رحمت نہیں آندی، ول اللہ دی لعنت ایو جے بندیاں تے وسدی ہے جڑے میرے رب دے کلام کو چھوڑ ونجن۔ تاں اللہ کریم فرماندا ہے اے جڑے اصحاب ہجر جڑے قوم سمودان اے کیو جے لوگان ينحتون من الجبال، اے پتھراں نو کپیندیاں، پتھراں نو تراش تراش کے کپ کپ کے اتھے گھر بنیندیاں، بیوتاں گھر بنیندیاں پتھراں دے اندر، آمینین ایو جے کاریگران جو ایو جے گھر بنے دیان صدیاں گزر گئیں مگر انہوں النگ بھی نہیں لگیا، ایو جے کاریگران انجدہ گھر بنے دیان آمینین بڑے امن تے سکون نال اتھے رہن دیان۔ اللہ کریم فرماندہ ہے اتنے کاریگر ہون دے باوجود، دنیا چ امن سکون ہون دے باوجود انہاں پیغمبران دی گل نہیں منی، مسئلہ نہیں منیا، اساں ول کے کیتا فاخذتهم الصیحۃ مصبحین۔ اے گل یاد رکھیا ہے جتنیاں قوماں تباہ تھئیں قرآن پاک دے اندر اس صورت دے اندر دوویں تریویں مقام تے پیاندا ہے اللہ انہاں قوماں نو تباہ کیتا ہے تا فجر دے ٹائم تباہ کیتا ہے۔ قوم لوط پیچھے سن کے آئے ہو، چلو میں آیت پڑھ کے وکھا دینا۔ اللہ کریم نے قوم لوط نو بھی فجر دی نماز تو بعد ون کے اتھے ون کے تباہ کیتا۔ اس ٹائم دے اندر کیڑی آیت نمبر میرے سامنے 6 آیت نمبر وَقَضَيْنَا إِلَيْهِ ذَلِكَ الْأَمْرَ أَنَّ دَابِرَ هَؤُلَاءِ مَقْطُوعٌ مُصْبِحِينَ صبح دے ویلے ایک قوم لوط نو بھی اللہ صبح دے ویلے تباہ کیتا۔ آ قومیں اے دو قوماں شعیب علیہ السلام دی قوم تے حضرت سمود علیہ السلام دی قوم نو بھی اللہ کے کیتا فَأَخَذَتْهُمُ الصَّيْحَةُ مُصْبِحِينَ، انہاں نو بھی فجر دے ویلے تباہ کیتا ہے۔ اس وجہ تو فجر دے ویلا بڑا قیمتی ویلا ہے، اس ٹائم نو تساں زیادہ تو زیادہ اللہ دی عبادت کیتی کرو، جو جتنیاں قوماں دے تے عذاب آئے اس وقت نو آئے، مگر آج دی قوم تے یہ سمن والا عذاب آ چکا ہے۔ جو فجر دے جس ٹائم وقت ہوندا ہے فجر دا
اے امت ستی ہوئی ہے، کوئی پرواہ کاری نماز دی، کوئی پرواہ کو نہیں عبادت دی، کسی قسم دی کوئی پرواہ نہیں. یہ بھی ایک قسم دا عذاب ہے اس امت اتے. مگر اللہ کریم فرماندا ہے اساں تاں صبح دے ویلے انہاں کو تباہ و برباد کر دیتا. فما اغنا عنہم ما کانوا یکسبون. جو کچھ دنیا دے اندر کمیندے رہ گئے، جو کچھ وہ کریندے رہ گئے، اللہ فرماندا ہے فما آنا انہاں دے ککھ بھی کچھ کمے نہیں آیا. جتنا کچھ دنیا دے اندر کمیندے رہ گئے، اللہ فرماندا ہے کچھ بھی انہاں دے کمے نہیں آئی. ما آنا ککھ جتنا بھی انہاں دے کوئی شے کمے کائے نہیں آئی. یعنی اللہ کریم دسنا اے چاہندا ہے دنیا دے پیچھے لگ کے اپنی زندگی تباہ نہ کر. دنیا دی جتنی تو مال جائیداد کما لے، کوٹھیاں تے بنگلے بنا لے، رقبے مربے بنا لے، جتنا کوئی دنیا دے اندر تو کما لے، اللہ فرماندا ہے تیرا ککھ کمے نہیں آونا جے توڑی پیغمبر دی سنت عمل نہ کرے سے، جے توڑی رب دے قرآن کو نہ منے سے تیرا ککھ کمے نہیں آونا. تو اللہ کریم فرماندا ہے ما خلقنا السماوات والارض وما بینہما. مسئلہ توحید اللہ کریم پیا دسندے. اللہ فرماندا ہے آئیں تن سمجھ نہیں آئی تے کو واقعی دسے تے تینوں سمجھ اگر نہیں آندی پئی آتے کو میں اللہ کریم عقلی دلائل لال تے کو پیا سمجھے نا. اللہ کے پیا فرماندا ہے ما خلقنا السماوات والارض. اللہ فرماندا جو کچھ بنایم، زمین بنائیم تے آسمان بنایم، وما بینہما جو کچھ دے درمیان بنایم. یعنی ساری کائنات میں اللہ جی نے بنائی ہے. آ میرے کل پوچھ میں تے کو دساں میں کیوں بنائی ہے. بالحق. میں زمین بنائی ہے تے آسمان بنایا ہے تے جو کچھ دے درمیان بنایا ہے اس وجہ تو بنایا ہے جو تینوں پہچان ہوئے تے ایک کلے اللہ دی ہوئے. جے تینوں توحید سمجھ آونی، حق سمجھ آ جائے، میں اسی وجہ تو زمین آسمان بنائیے. مشرک بندے تے کو اکسن اللہ زمین و آسمان محمد رسول اللہ واسطے بنائیے. کوئی مشرک تے کو اکسن علی واسطے بنائیے. کوئی کے پیاد ہے، کوئی کے پیاد ہے، سارے کو چخے کر دے میں کہندی نہ مننے. جے مننی ہووی تا اللہ دی مننی. اللہ کریم فرماندا ہے میں زمین و آسمان تے دے کچھ جو کچھ یعنی ساری کائنات نو اپنے توحید والے مسئلے واسطے بنایا ہے تاکہ میری پہچان ہو ونجے. جڑے ویلے اللہ کریم دی زمین تے کوئی بندہ توحید والا نہ رہا، اللہ کائنات نو بھی ختم کر دیونے. جو اللہ دا مقصد ہی کائنات نو بناون دا مقصد ہی ہے جو اللہ دی توحید لوگاں کو سمجھ آ جائے، اللہ دی وحدت سمجھ آ جائے. او لوگو میں کائنات حق واسطے بنائیے، توحید دی پہچان واسطے. تے تو کو پتہ ہونا چاہیے وَإِنَّ السَّاعَةَ بے شک جیڑی قیامت لَآتِيَةٌ آون والی ہے، قریب ہے، البتہ ضرور آون والی ہے.
یعنی کیا مطلب ہے؟ اللہ فرما دے او قوم تباہ ہو گیا، انہاں نوں دیکھو چا جے وقت بھی سمجھ نہیں آندا تا میرے دلائل چا دیکھو، مسئلہ سمجھ ونجو، من گھنو قیامت آون والی ہے۔ اللہ کریم اپنے پیغمبر کو آدھے میرا پیغمبر جیڑا وقت بھی تیرا مسئلہ نہیں پیا منیندا، فَصْفَحِ الصَّفْحَ الْجَمِيلَ، میرا سونا پیغمبر نہیں جے بندیاں کولوں کنارہ کر، ایو جے بندیاں کولوں میرا پاک پیغمبر، ایو جے بندیاں نو چھوڑ دے چھڑ دے، انہاں کو اپنی حالت راون دے، جیڑے ویلے موت آئی انہاں کو پتہ لگ ونجنے کنجے اللہ دی توحید دے مسئلے نو نہیں منیندا۔ دنیا تے بویں خانے مہارے بلوچے امانے کسے قوم دئی کیوں نہیں، دنیا دوتے تا وڈا عیشو عشرت نال زندگی پیا گزرنا ہے، مگر اللہ کریم فرماندے جدا موت آئی اس ویلے پتہ لگنا ہے جو کیڑا بندہ اللہ والا ہے، کیڑا رب نال تعلق بناون والا ہے، تے کیڑا بے ایمان ہے جڑا رب نو چھوڑ کے غیراں کو سڑ مارن والا ہے، جڑا رب نو چھوڑ کے تویزاں تے امید رکھن والا ہے، جڑا رب نو چھوڑ کے جھڑیاں تے کنڈیاں تے امید رکھن والا ہے، او کیڑا بے ایمان ہے جڑا اللہ نو چھوڑ کے قرآن نو ہی چھوڑ کے تے کتابڑیاں تے ایمان رکھن والا ہے، اللہ دے قرآن دے مسائل نو چھوڑ کے دنیا دیا کہانیاں تے قصیاں دے پیچھے زندگی گزارن والا ہے، ان قریب پتہ لگ جاسی میرا پیغمبر تو انہاں کو اپنی حالت چھوڑ دے۔ تا اللہ کریم فرماندے ان ربک هو الخلاق العلیم، اے میرا پیغمبر بے شک میں اللہ ہی ہاں جیڑا ساری کائنات کو پیدا کرن والا، میری مخلوق ہے ساری، کوئی بندہ خالق کوئی نہیں، انسانہ چوئی خالق کوئی نہیں، جنہ چوئی کوئی نہیں، تے نانوریاں چوں کوئی خالق ہے، اللہ دی ساری مخلوق ہے، جے خالق ذات ہے، جے پیدا کرن والی ذات ہے تو وہ ہکا اللہ کلی ذات ہے، اور کوئی اللہ دا شریک کوئی نہیں پیدا کرن دے اندر۔ تو اللہ کریم فرماندا میرا پیغمبر ان ربکا، بے شک جڑا تیرا رب ہے، ربکا میرا پیغمبر جڑا تیرا رب ہے، هو الخلاق العلیم، وہی پیدا کرن والا، معنی قرآن دے مطابق سنو، هو الخلاق، الخلاق او کلا، الخلاق او ہکو کلا، العلیم کلا او کو جان والا، اور کوئی نہیں جان والا۔ تو اللہ کریم فرماندا ہے میری توحید دا مسئلہ اتنا واضح ہو گیا ہے، ہن جڑا نہ منے سی او دی سزا قوم لوط دی طرح، قوم شعیب دی طرح تے قوم سمود دی طرح ہو سی۔ اللہ کریم کو دعا ہے کہ اللہ کریم اساں کو قرآن پاک دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔